ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں علی نبیوں کے نبی ہیں تیرے گھر آباد رہے تیرا پاک پتن والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سید البشر من وجهك المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رسول اللہ مل کے حباب والا والا آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک وأصحابك يا شفيع المذنبين منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک پتن پچھلے جمعۃ المبارک تھے
حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دا ذکر خیر شروع کیتا بس تھوڑا جا او دا ٹیسٹ لیا باقی قرآن مجید فرقان حمید انشاءاللہ قرآن مجید فرقان حمید دا چشمہ لا کے اس جمعۃ المبارک تے بابا جی سرکار پاک پتن دے بادشاہ دی گل کرانگے سلطان اللہ عارفین دی گل کرانگے برہان اللہ شیکین دی گل کرانگے بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ جنہ دا اصل نامی مسعود سی فرید الدین بھی لقب سی گنج شکر بھی لقب سی ہاں منگتوں پہ نظر یا گنج شکر منگتوں پہ نظر یا گنج شکر مل کے منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ نظر یا گنج تو سب پڑھنا تو مزہ آنا منگتوں پہ نظر یا گنج شکر منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک پتن اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا پاک پتن اے خواجہ قطب کے نور نظر اے خواجہ قطب کے نور نظر آباد رہے پڑھ چھڑو تیرا پاک پتن تیری دید کو اپنی عید کہے تیری دید کو اپنی عید کہے تیری دید کو اپنی عید کہے سب تجھ کو فرید فرید کہیں سب تجھ کو فرید فرید کہیں دیتے ہیں صدا خواجہ کلیر آباد رہے تیرا پاک پتن دیتے ہیں صدا خواجہ کلیر دیتے ہیں صدا خواجہ کلیر آباد رہے تیرا پاک پتن یوں بابا تیری بارات سجی یوں بابا تیری بارات سجی پیچھے ہیں ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں نعرہ حیدر نعرہ تحقیق پیچھے ہیں ولی آگے ہیں علی یوں بابا تیری بارات سجی یوں بابا تیری بارات سجی پیچھے ہیں ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں علی پیچھے ہیں ولی آگے ہیں علی نبیوں کے نبی ہیں تیرے گھر آباد رہے تیرا پاک پتن نبیوں کے نبی ہیں تیرے گھر نبیوں کے نبی ہیں تیرے گھر آباد رہے تیرا میں تو پتا پچھلا
پچھلا جمعۃ المبارک نہ کوئی قصہ سنایا نہ کہانی سنایا تو نہ میں کسے کہانیاں والا بندہ ہوں میں انشاءاللہ قرآن مجید کھول کے سامنے رکھ لیا پڑھنا سا قرآن ہے لیکن جو اسی پڑھنا ہے میں تین تشریح پڑھ کے پہلے پیا سنانا بھئی انہاں وچوں اسی نہیں بھی کلے شیراں تے ساڈا عقیدہ اسٹیبلش نہیں کرتا بولو نا اچھی آنکھوں پر سبحان اللہ آباد رہے تیرا پاک وطن اور صحرے کی رنگت اج میری صحرے کی رنگت اج میری صحرے کی رنگت اج میری نور کی تارے حج ویری ارے نور کی تارے حج ویری ارے نور کی تارے حج ویری مخدوم نظام پڑھے مل کر آباد رہے تیرا پاک وطن مخدوم نظام رال کے پڑھو مخدوم نظام میں پڑھے مل کر آباد رہے تیرا پاک وطن اور میں کیوں نہ فرید فرید کرو میں کیوں نہ فرید فرید کرو میں کیوں نہ تیری چوکھٹ چومو ہے در تیرا جنتی کا در ہے در تیرا بولو نا نیکاں کلو شریعت دے موتی مل دے نا جنت دا رستہ ملدا ہے نا ہے در تیرا جنتی کا در آباد رہے تیرا پاک ہو خیر تیری ہو خیر غریب نواز کی پر دو چولی غریب نیاز کی پر دو چولی غریب نیاز کے ہوتی ہے یہی منگتی منگتوں کی گزر ہوتی ہے یہاں منگتوں کی گزر آباد رہے تیرا پاک وطن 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 حضرات ذی وقار حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں سفر المظفر دا مہینہ بابرکت مہینہ اس مہینے دے اندر اسی اللہ دے سجنہ دا ذکر چھیڑنا ہے اللہ دے یاراں دی گل کرنی ہے رب ذوالجلال نے لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر فرمایا الا خبردار ہو جاؤ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا جڑے اللہ دے ولی نے نا اللہ دے یار نے اللہ دے سجن نے اللہ دے دوست نے لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا انہاں نو خوف کوئی نہیں تے نہ ہی انہاں نو کوئی حزن ہے
خوف ہوندا ہے ایک کیفیت جدوں بندہ رات نو پورے گھر دے دروازیاں نو تالے لاوے تے چابیاں بھی لکو کے پھر بندے نو راتی نیند نہ آوے کہ کتے چور نہ پی جان اینو کہندے نے خوف کتے لٹیا نہ جاواں بولو کتے لٹیا نہ جاواں تے غم ہوندا ہے اگر بندہ لٹیا جاوے سارا کچھ لٹ کے چور لے جان تے بعد وچ پھر او دا پچھتاوا رہ جاندا ہے او دا حزن ہوندا ہے او دا غم ہوندا ہے اللہ فرماندا ہے جڑے میرے نیک بندے نے نا جنہاں دیاں راتاں کدی سجدے وچ گزردیاں نے کدی قیام وچ گزردیاں نے پچھلے جمعۃ المبارک دا یہ دوسرا پارٹ ہے خطاب دا میں پچھلے جمعۃ المبارک تے گل دس رہا سا بھئی اسی ولی دی پہچان کر کے پھر دستے بیعت ہونے ہیں جیڑا لنگوٹ کس کے 2-2 سال بیٹھا رہے تے جیڑا آکھے بھی میں نماز نہیں پڑھنی ٹردیاں پھردیاں نمازیاں تے تکبر دا فرعون تے نمرود بن کے پھردا ہوئے اسی او دے قریب نہیں جاندے اسی اس واسطے قریب نہیں جاندے اسی انہوں اللہ دا یار تے سجن تے ولی مندے ہیں جنہوں اللہ دا قرآن آکھے بولو جنہوں اللہ دا قرآن آکھے جتھے تکبر نظر آ جائے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا سورۃ الفرقان دا حصہ میں پچھلے جمعۃ المبارک تے تلاوت کر دیتا میں تو صرف یاد دہانی لی پھر اشارہ کر دیتا کہ رحمان دے بندے جڑے زمین تے خراما خراما چل دے گل یاد ہے جڑے لوگ پچھلے جمعۃ المبارک تے بیٹھے سو ساری بیٹھے سو رحمان دے بندے زمین تے اترا کے نہیں چل دے اکڑ کے نہیں چل دے میں تو گفتگو شروع کیتی سی اور پھر میں قرآن دا دوسرا حصہ پڑھیا سی وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا کہ اللہ فرماندہ قرآن اندر کے زمین تے اکڑ کے نہ چلو تے بندگی کرنے والے ہوندے ہی ہونے جنہ وچ عاجزی تے انکساری ہوئے تے جے تو کسے نے پیر ہون دا بورڈ لایا ہوئے تو میں پچھلے جمعہ دسنا سا پیا بھی تو دے کے جا کے 2 ہاتھ کریں تو او دا تاؤن انجنو ہوئے منہ انجنو ہوئے تے ہاتھ انجنو تے چپا تے رگے کرے تے سمجھ نہیں ایتھے ولایت بولو ایتھے ولایت اللہ دا قرآن ہے کہندا ایتھے ولایت نہیں جتھے عاجزی ہوئے جتھے انکساری ہوئے اوتھے ولایت ہے جتھے تکبر ہوئے غرور ہوئے تاؤن دا سریا نہ نکلیا ہوئے جنہ چر او سریا نکلے نہ انہاں چر ابدیت دے مقام تے بندہ فائز نہیں ہوندا اور اگلی گل اللہ دا قرآن آخدا بھی انہاں دیاں راتاں عبادت وچ گزردیاں نے خراٹے پردیاں نہیں گزردیاں بولو نا انہاں دیاں راتاں کمیں گزردیاں نے یہ لک کے ویکھنا ہے پھر جدو تین پہچان ہو جائے عبادت گزار بندہ ہوئے ریاضت گزار بندہ پھر انہاں دے ہاتھ دینا تے بیعت ہو جانا ہے بولو نا پھر انہاں دے نقش قدم تے چلنا ہے اور اگر یہ جاہلاں دی سوسائٹی وچ بیٹھن جاہلاں نوں منہ لان انہاں دے نال متھے مارن قرآن آکھدا نہیں نیک بندے او نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ فرماندا انہاں نال کوئی جاہل گل کرن دی کوشش کرن ساتھ سلام کر کے انہاں کول کنی مار جاندے نے پاسے ہو جاندے نے اس لیے انہاں کول اتنا ٹائم نہیں ہے کسے نال متھے مارن دا یہ عبادت کردے نے اسلام دی تبلیغ کردے نے توحید دے موتی بکھیردے نے لوگاں نوں اللہ دا درس دیندے نے بولو نا انہاں کول وقت تھوڑا ہے دنیا مزرعۃ الاخرہ دنیا آخرت دی کھیتی ہے تھوڑا وقت قلیل وقت وچ آخرت دا زیادہ تو زیادہ سامان تیار کرنا ہے او اللہ دا قرآن پڑھیے میں کہ مولا گل سمجھ چا گئی پچھلے جمعۃ المبارک دے تھوڑیاں جی گلاں اشارتاً تانوں پڑھا کے اگے لے کے چلنا ہن اللہ دا ولی پیر پھڑنا ہے او دے اسی پیر پھڑنے کیوں آ جڑے بندے کہندے جی اللہ دا قرآن آ گیا حدیث آ گئی کیوں اس واسطے کہ قرآن آکھدا یدل بہی کثیرم و یہدی بہی کثیرا یہ قرآن بغیر استاد دے پڑھیے تے بعض لوگ یہ تو گمراہ ہو جاندے نے بعض ہدایت پا لیندے نے اللہ فرماندا یدل بہی کثیرا و یہدی بہی کثیرا آکھو سبحان اللہ ایک بار پھر آکھو سبحان اللہ اللہ فرماندا بغیر استاد دے پڑھے گا تے پھر اپنی مرضی نال تشریح کرے گا تے الٹے رستے تے پے جائے گا اس واسطے اے دے تو بعد گمراہ ہو جاندے نے پڑھ کے تے بعض ہدایت یافتہ ہو جاندے نے اس واسطے ہدایت لینی ہے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جویں قرآن جنہاں نوں پڑھایا ہے اے دی وضاحت دسی ہے تو انہاں دے رستے تے چل پھر تو ایتھوں تے ہدایت لے لیں گا
حضرات ذوالفقار لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب ان جدو پڑھنے ہیں اللہ دا قرآن دسدا ہے کہ ولی کون ہے پیر کون ہے میں کہ مولا جنہ بندیاں وچ تکبر ہوے اللہ فرماندا ولایت نہیں میں کہ عاجزی ان کے ساری ہوے خالق ارض و سما فرماندا ہاں ان کے ساری دا پیکر ہون انہاں نو سمجھ لیا جے انہاں اندر قطبیت غوثیت اے میرے منن والے نے میرے بندے نے بندگی کرن والے نے میں کہ مولا اس تو علاوہ کیے اللہ فرماندا انہاں دیاں راتاں جڑیاں گزردیاں نے وہ کدی سجدے وچ گزردیاں نے کدے قیام وچ گزردیاں نے اے اللہ اللہ کردے نے عبادت گزار بندے نے عبادت وچ راتاں گزرن گیاں فرمایا اے او لوگ نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمایا رسول اللہ دی زندگی تہاڈے واسطے بہترین نمونہ ہے اے بار بار یہ چیزاں پچھلے جمعۃ المبارک وال اشارہ کر کے تینوں اگے لے کے پیا جانا تاکہ تینوں مضمون دی پچھلی کڑی سمجھے چا جائے فرمایا تاجدار کائنات امام الانبیاء دی زندگی نو اپنے واسطے رول ماڈل سمجھن والے لوگ نے اگر اے بندے آکھن کے شریعت اور چیز ہے طریقت اور چیز ہے تے فرمایا اینا تو پھر دور ہو جانا ہے اس واسطے کہ طریقت بھی شریعت دا رنگ لوکاں تک بکھیر دیئے طریقت شریعت دا ایک قطرہ ہے طریقت شریعت چوں ایک قطرہ ہے شریعت اور چیز ہے طریقت اور چیز ہے جو یہ نعرہ لگائیں اس سے دور ہو جانا فرمایا قرآن جنہ لوکاں نو دسے نا جو طریقہ دسے قرآن جڑیاں تانوں صفتاں بیان کرے انہاں تے چلنا ہے میں کیا رب کائنات سونے ہن پیر پڑھنا پتہ لگ گیا عبادت گزار بندہ اللہ دا ولی ہے رب کائنات فرماندا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما جنہاں نو سمجھ نہیں آئی وہ بھی سبحان اللہ آکھو جنہاں نو آ گئی وہ بھی اچھے سبحان اللہ آکھو میں کہا مولا بندہ بڑا عبادت گزارے پیر پھڑ لے بندہ بڑا ساری ساری رات نفل پڑھدا عبادت کردا او دے وچ عاجزی تے ان کے ساری بڑی ہے میں کہا رب کائنات سونے ہاتھ چ ہاتھ دے دیے تیرے مصطفیٰ نبی دی شریعت دسے گا لوگاں نو شریعت مصطفیٰ دی لوگاں نو تبلیغ کرے گا اس واسطے کہ ولی آندے اسے واسطے نے دنیا دے اندر کنتم خیر امت اخرجت للناس امت مصطفیٰ نو اللہ کریم نے مصطفی مشن سونپ دیتا ہے کیونکہ ہن نبی نہیں آنا ختم نبوت دا تاج سجا کے مصطفی آ گیا ہے لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی ہن مصطفی تو بعد نبوت دا دروازہ بند ہو گیا ہے رسالت دا دروازہ بند ہو گیا ہے نبوت دا جڑا کسر نہ کسرے نبوت دی آخریت میرا مصطفی ہے میرے نبی نے باب نبوت نو بند کر دیتا ہے ہن نبوت دا فریضہ بابا فرید الدین گنج شکر نے ادا کرنا ہے شہنشاہ گولڈا نے دسنا ہے علماء امت نے کرنا ہے اولیاء امت نے کرنا ہے داتا علی حجویری نے کرنا ہے لوگوں سلطان اللہ عارفین نے کرنا ہے خواجہ معین الدین چشتی اجمیری نے کرنا ہے کیونکہ اے امت باقی امتاں تو اچھی شان والی ایسے واسطے وے تأمرون بالمعروف وتنہون عن المنکر اے نیکی دا حکم دیندے نے اے بدی تو روکن والے نے توجہ رکھیا جے یار مضمون پٹری تے لے کے پیا جانا تینوں سمجھ آ جائے ہن اے کم عابداں کرنا ہے زاہداں کرنا ہے متقیاں کرنا ہے پرہیزگاراں کرنا ہے مینوں دستے صحیح بر صغیر پاک و ہند دے اندر اسلام کیویں پہنچے آئے کتے تے اجمیر اندر اسلام پہنچیا کتے پاک پتن اندر اسلام پہنچیا جتھے جتھے اسلام پہنچیا لاہور اندر پہنچیا اجودن جنوں پاک پتن آکھیا جاندا اوتھے اسلام پہنچیا گڑھ موڑ گڑھ مہاراجا کیویں اسلام پہنچیا شہنشاہ گولڈا نے کیویں اسلام پہنچایا اے بر صغیر پاک و ہند دے اندر جے تو لوکاں نو نوجوان نسل نو تو اے گل آکھیں بھی تے بابے شاہی کوئی نہیں تے تو ایتھے اج مسلمان نہ بیٹھا ہوندا اج تیری زبان تے کلمہ طیبہ نہ ہوندا انہاں بابیاں نے تے تینوں توحید دا سبق سنایا ہے اے نہ بابیاں نے تے تینوں توحید دا سبق دیتا ہے اے نہیں تے تینوں رسالت دا سبق دیتا ہے اے نہیں تے تینوں لا الہ الا اللہ دا درس دیتا ہے اے نہیں تے تینوں قرآن پڑھایا ہے نہیں تے
तेरे बाबे दादे ते सिख बैठे सी बरे सगीर पाको हिंद दे अंदर जेड़े तारीख ते हिस्टरी दे स्टूडेंट्स ने वो जानते ने इत्थे सारे हिंदू वसते सन इत्थे सारे पुत्तां दी पूजा करने वाले बसते सन इत्थे आके पुत्तां दी पूजा करने वालियां नु ओ किन्ने तो ही तो आशना कराए किन्ने रिसालत दियां फुलवारियां लाइयां ने रिसालत दे फुल किन्ने महकाए ने ओए ना महकाए ने कोई पाक पतन दे अंदर गंजे शकर बैठा है कोई सुल्तानुल आरिफीन बैठा है मैं कह मौला इबादत लोग करते हैं 10 बंदियां नु जाके दसदे ने कहंदे ने असी जी जुमा पढ़ के आए हां असी जी नमाज पढ़ के आए हां देखो जी मैं तो 7 हज कीते ने मेरी कदी नमाज भी नहीं छुट्टी मैं कह मौला लोकी विखावा भी कर दे बाद लोग तो हदीस नेमत वास्ते लोगों नु नमाजी बनाने वास्ते भी दसदे कि भाई जान मैं भी नमाजी हां तुसी भी नमाज पढ़िया करो मैं कह मौला वेखना ए वे 10 बंदे सज्जे पासे 10 बंदे खब्बे पासे तारीफां करने वाले पखियां चलन वाले चुप्पे संभालन वाले स्टेज ते बिठाने वाले फिर अगे चप्पे नाल सलाम करने वाले आओ जान कोई मेहमान ते उन्हां बारे नारे नहीं लवाने उलमा दा भी अदब एक पासे रख देने वाले उलमा दा भी एहतराम एक पासे रख देने वाले ओ पीर साहब स्टेज ते बैठे ने इन्हां दी मौजूदगी विच कोई मुफ्ती आ जाए ते नारा ना मारिया जे कोई अल्लामा आ जाए ते नारा ना मारिया जे कोई मुहद्दिस आ जाए ते नारा ना मारिया जे कोई सैयद आ जाए ते नारा ना मारिया जे इसलिए कि पीरां दा शमला थल्ले हो जाएगा पीरां दी पगड़ी थल्ले हो जाएगी स्टेज ते पीरां बैठना है मौलवी साहब स्टेज तो थल्ले बह के तकरीर करनी है अज दी बज़म अंदर पीरां दी शान उच्ची है मैं अल्लाह दा कुरान पढ़िया मौला पीरां दी शान की है अल्लाह फरमांदा ओ जेड़ा भांडा भरिया होवे भांडा भरिया होवे नीवें नू ओए फल चंगा लगदा ते ए हर कोई ओए जाने नीवें नू पढ़ी सी ना ओदी तशरीह बना के तेरे अगे पेश करने लगा बाबा असी तो इन्हां 2 नंबर पीरां तो बड़े दुखी 5-5 घंटे सफर करके जाओ जे एक अगे कट्टे वर्गा कोई बंदा तो पीर दा लेबल ला के बैठा होवे 4 इधर मुरीद 4 इधर 4 पीछे स्टेज पूरा कवर करके बैठे होंदे ने मुरीदां नूं पहले आख्या हुंदा है भी जेड़ा बंदा भी जिद्दी भी शान वाला महफिल चावे हुण किसे दा इस्तकबाल नहीं होना किसे नूं उठ के नहीं मिलना ओ भाई जी मेहमान नवाजी तो जरूरी है ना आज देखो ना मैं हफ्ते बाद आना इत्थे मस्जिद दे अंदर मैं तुहानूं आख्या भी मेरे नारे मरवाया करो क्यों इतफाक साहब कदी तुहानूं आख्या होवे जेड़े बंदे उठ के खलोंदे ने ते यार फिर मैं गल तुहाडे वास्ते ते ये तुसां ते बहुत बाइज्जत लोग हो माशाअल्लाह आए मेहमान नूं जान दो भी हफ्ते बाद शाह साहब आए ने हुण साडे घर आए ने असीं इन्हां नूं मिलना भी उठ के भी ते जे बंदे इत्थे बैठो गोड्यां सिर दे के मैं हफ्ते बाद आवां दिल ते मेरा ठंडा हो जाएगा ना वैसे भी बड़े मेहमान नवाज बंदे ने भी मैं एडा सफर करके दूरों आया माशाअल्लाह ये तो मेरे नाल वेंदे भी नहीं भी कहिंदे ने खैर है तू कुर्सी ते तकरीर कर जिवें करनी असीं इंज बैठे हैं बोलो ना ਇਹਦਾ मतलब ਹੁੰਦਾ मेहमान नवाजी उठ के खलोना मिलना भाई मेरे घर तुसी आवो मैं उत्थे ही बैठा रहां तुहानूं आपे ही पता लग जाना बदर शाह किड्डा कोई बंदा मेहमान नवाज है बोलो ना मैनू पता लग जाना ना भी किड्डा मेहमान नवाज है तुहानूं भी पता लग जाना किड्डा मेहमान नवाज है मेहमान नवाजी कहिंदे भी बंदा 7 घंटे का 8 घंटे का सफर करके बहावलपुर जावे ते जदों बंदा उत्थों उतरे ते फिर भावें अल्लामा होवे भावें फामा होवे वजीर होवे मशीर होवे नौकर होवे छोटी शान होवे वड्डी होवे घर वालियां दा दिल करदा है हक बनदा है भी वो बाहर निकल के मेहमान दा इस्तकबाल कर मेरे नबी दी शरीयत होई है मेरे नबी दी शरीयत है ये भी घर वाले ओदा इस्तकबाल कर आन ते ओनू जफ्फी पा के मिलन जान लग्या भी ओनू बोलो ना ढिले पै गए माशाअल्लाह मैं मस्जिद च आना तुसां इस्तकबाल कर दो मेरा दिल ठंडा हो जाता भी इन्हां हफ्ते बाद मैनू मुहब्बत नाल मेरा इस्तकबाल बोलो ना इत्थों मैं गल पिया दसना भी जेड़े एडे एडे मोटे ते तकड़े ते एडे एडे जिस्मां वाले नमाज कदे ना पढ़ी होवे ते पीर बना के उन्हां नूं दाढ़ी मुन्नियां नूं असीं स्टेजां ते बिठा दईए जेड़े पहले ताकीद करन भी महफिल च कोई सैयद भी आवे ते किते उठ के मिलना लिओ उन्हां कोई अल्लामा भी आवे ते किते उठ के मिलना लिओ उन्हां नूं किसे दा नारा ना किते लगवा लिओ ओ भावें 10 घंटे सफर खज्जल हो के आया तुसां उहदे नाल सलाम नहीं लैनी जिथे आया आके थल्ले बैठे तकरीर करे ते जावे इसलिए भी असां पीर ना साडी शान उच्ची होवे ते समझ लो पीर नहीं ओ बंदा 2 नंबर है जाहिल है उजट
لوکاں نوں جہالت دا رستہ پیا دیندا ہے اس واسطے کہ میرے نبی دی شریعت دستی نہیں نبی دسدا ہے لوکی آن تے مہمان نوازی کرے آ جائے بولو بولو مہمان نوازی تانوں پیا سکھانا ایڈے آستانے 10 گھنٹے دے سفر کر کے جاویں بیعت ہون واسطے تے جے پیر اٹھ کے ملے لنگر پوچھے روٹی پانی پوچھے تے پھر سمجھ لیں یہ اللہ دا ولی ہے تے جے انہوں پتہ ہی نہ ہوئے 20 گھنٹے دا سفر کر کے بندہ کشمیر آیا کھلوتا ہے کون آیا جویں آیا اوویں ہی جاوے تے پھر نہیں میں اللہ دا قرآن اگے رکھ کے بیٹھا لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب جے کوئی 2 نمبر پیر بیٹھا ہوئے تے بدر شاہ ذمہ داری نال گل کردا ہے تان چو سریا کٹ تے ولایت آ جائے گی تان چو سریا کٹ تے قطبیت آ جائے گی میں پڑھیا نا نیویں نو اے پھل چنگا لگدا اے ہر کوئی جانے اوے اچے رکھے سرو دے ایویں اوے پن پھل رہن نما سرو کڈی اچھی تو رکھ کے بیٹھا پھل نہیں ہوندا جے تے پھل لگیا چکیا ہویا گا تو ویکھ لیا آزما لیں تو آزما کے ویکھ لیں جتھے عاجزی ان کے ساری ہوے گی پھل نال لدیا ہوے گا اللہ دیاں عطاواں ہی بڑیاں ہون گیاں اللہ دیاں بولو اللہ دیاں عطاواں بڑیاں ہون گیاں اللہ دا قرآن پڑھیا جڑی آیت پڑھی او سمجھان واسطے ترجمہ نہیں سنایا سی میں آیت پڑھی سی کیڑی والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اچھا گل انہاں دی ہوندی پئی جنہاں دی راتاں سجدے تے قیام وچ پیاں گزردیاں نے اچھی آکھو ذرا سبحان اللہ میں گل سناواں ایک بار پھر آکھو سبحان اللہ میں کہا مولا دنیا تے بڑے بڑے لوگ نے انہاں بول لایا جی میں پیرا اللہ فرماندا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا راتاں سجدے وچ گزردیاں نے فرمایا پھر پیر اللہ دا ولی ہے قیام وچ گزردیاں نے فرمایا پھر اللہ دا ولی ہے میں کہا مولا جدوں رات گزار کے سویر ہوے لوکاں نوں آکھے میں تے تہجد دی نماز پڑھ کے آیا اللہ فرماندا نہیں او تے بندہ ایڈا انکساری والا ہوے گا والذین یقولون اللہ فرما اے لوگ ایسے لوگ نے جڑے کہندے نے ربنا صرف عنا عذاب جہنم کہندے نے مولا ساڈے تو جہنم دا عذاب دور کر دے جہنم دا عذاب دور کر دے کہندے کون نے پوری رات سجدے وچ گزارن والے قیام وچ گزارن والے 5 وقت نمازی روزے رکھن والے اللہ کے گڑ گڑان والے اللہ دا قرآن پڑھن والے تلاوت کرن والے حج کرن والے سخاوت کرن والے یتیماں دے سر تے ہاتھ رکھن والے غریباں دا خیال کرن والے فقیراں مسکیناں نال پیار کرن والے نبی دی شریعت تے عمل کرن والے رات دن خوف خداوندی وچ رون والے گڑ گڑان والے اللہ اللہ کرن والے تسبیحات کرن والے ورد وظیفے کرن والے اللہ دی یاد وچ رون والے ہر ویلے غلطیاں دا ڈر لگا رہندا روندے رہندے نے میں کہا مالکا ایڈے عابد ہو کے ایڈے زاہد ہو کے ایڈے متقی ہو کے ایڈے پرہیزگار ہو کے اللہ فرماندا ہاں عبادتاں تے تکبر نہیں کر دے اچھی آکھو سبحان اللہ گل پلے پیندی ہے پئی میں بہت گھما پھرا کے گل پیا سمجھانا تکبر نہیں کر دے کی کہندے نے ربنا صرف عنا عذاب جہنم کہندے نے مالکا عبادتاں کیتیاں ریاضتاں کیتیاں نمازاں پڑھیاں روزے رکھے تسبیحاں کیتیاں رات دن اللہ کیتی پر پھر بھی تڑکا لگا ہویا ہے کتے یار ناراض نہ ہو جاوے
کتے یار ناراض نہ ہو جاوے پھر بھی پتہ نہیں نمازاں تو قبول کیتیاں کہ نہیں کیتیاں اسی تے پڑھ لیاں رب جانے قبول ہویاں نہیں ہویاں اساں تے روزے رکھ لے تو مالک نہ قبول کیتے کہ نہیں کیتے مالکا کتے صاحب نہ ہو گیا ہوئے نماز پڑھ دیاں روزہ رکھ دیاں کسے جگہ کوئی غلطی کوتاہی نہ ہو گئی ہوئے اللہ فرماندا بڑا عبادت گزار بندہ ہوئے گا تیری نظر وچ ہوئے گا ایڈا بڑا پیر ساری ساری رات عبادت کرنے والا تو آکھیں گا کتب جی عبدال جی کلندر جی غوث جی تو آکھیں گا میں بڑیاں تیریاں عبادتاں ویکھیاں نے اللہ فرماندا تو جدوں اے گلاں کرے گا اور رون لگ پے گا روے گا رو کے آکھے گا ان کے ساری نال عاجزی نال میں بڑا گناہگار بندہ واں میں بڑا گناہگار بندہ ہاں میں بڑا گناہگار بندہ ہاں بڑا بدکار بندہ ہاں میرے پلے کچھ نہیں نہ عبادتاں نہ ریاضتاں رو رو کے آکھے گا مالکا ربنا صرف عنا عذاب جہنم مالکا مینوں جہنم تو بچا لیں مینوں جہنم تو بچا لیں کون جڑا وچوں رب دا یار رب دا یار ڈردا کنا کہندا میرا محبوب کتے میرے تو ناراض نہ ہو جائے مالکا تو راضی ہے تو راضی ہے تو راضی ہے ان عذابھا کان غراما اللہ فرماندا آکھن گے مالک اے دوزخ دا عذاب گلے دا گلے انہا ساعت مستقر و مقام اے بڑا برا ٹھکانہ ہے بڑا برا ٹھکانہ ہے بڑا برا ٹھکانہ ہے اللہ فرماندا ایسے نیک بندے نے اور روندے نے میری بارگاہ دے اندر کہندے نے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا اچھی آنکھیں نا سبحان اللہ فرمایا میں انہاں نوں دولت دینا یہ دولت خرچ کر دینے پر اوتھے کر دینے جتھے خرچ کرن دا حق بندا جتھے حق بندا ہے اوتھے خرچ کر دینے فرمایا کیویں لم یسرفو فرمایا اے فضول خرچیاں نہیں کر دے فرمایا لم یقترو تے کنجوسی بھی نہیں کر دے کنجوسی بھی نہیں کر دے فرمایا اوتھے دیندے نے جتھے دین دا حق ہے تے جنہ حق ہے اونا دیندے نے فرمایا نہ کنجوس نے اے فرمایا میرے ولیاں دی نشانی ہے اے کتباں دی نشانی ہے اے عبدالاں دی نشانی ہے اے کلندراں دی نشانی ہے ان کے ساری عاجزی انہاں دا اوڑنا بچھونا عبادت اور ریاضت انہاں دا اوڑنا بچھونا تکبر انہاں دے قریب تو نہیں گزریا انہاں عبادتاں کر کے سخاوتاں کر کے پھر اللہ دی بارگاہ وچ کہنے مالکا سانو دوزخ تو بچا لا آئے ہائے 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 انہیاں عبادتاں کرنے والے انہیاں ریاضتاں کرنے والے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دیجے گل کریے بابا جی فاروقی قریشی نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تک آپ دا شجرہ نسب سلسلہ نسب جاندہ ہے بابا جی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے آپ نے آپ نو خلافت دی دستار بنوائی آپ فرمایا جدوں دستار خلافت بن دیتی نہ تے پھر بھی فرید الدین گنج شکر مسعود گنج شکر رحمت اللہ علیہ پھر بھی بابا جی اپنے بختیار کا کی اللہ دے ولی دے کولی عبادت دے ریاضت دے طریقے پہ سکھ دینے اتھے عبادتاں پہ کر دینے ریاضتاں پہ کر دینے آپ فرمایا تو جا ہن جا کے اسلام دی تبلیغ کر لیکن فرمایا جدو میرا آخری ویلا ہوئے گا نا فرمایا اس ویلے تو میرے قریب نہیں ہوئے گا پر جدو تینوں خبر پہنچ جائے گی میرے وصال دی فرمایا جلدی نہ لیتے دہلی آ جائیں آپ اتھو تشریف لے گئے جمال الدین سلیمان آپ رحمت اللہ علیہ آپ دے ابا جی آپ دی اماں جی بی بی کرسم خاتون رحمت اللہ علیہ اللہ دی ولیہ عابدات زہدہ کون بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ صدقے جاواں بیٹھے ڈیرا لا کے کولوں دی ایک کافلا گزریا اونٹاں دیاں گٹاراں تے بڑیاں بڑیاں بوریاں لدیاں ہویاں اللہ دے ولی دی نظر جو پئی فرمایا
قافلے والے پوری دے وچ کیے انہاں نوں پتا سی شکر ہے شکر لے کے پہ جاندے سن انہاں آکھیا بابا ساڈے تو شکر منگے گا او پوریاں وچ کیے کہن لگے بابا چھاڈے اس گل نوں نمک لئی جانے نمک لئی جانے بابا چھاڈ اس گل انہاں آکھیا پھاٹے پرانے کپڑے نے لوگ گودڑیاں وچ بیٹھن والے لوگ پھاٹے پرانے کپڑے پا کے بڑی دنیا پھردی ہوندی ہے بندے چھپ کے پھردے ہوندے نے عبادت گزار ہوندے نے اللہ دے یار ہوندے نے انج دے کپڑے پھٹے پرانے پیوندار پر نہاتے دھوتے غسل کر کے با پرہیزگار نمازاں پڑھن والے عبادت گزار ایدا مطلب اے نہیں جے کپڑے پھٹے ہون تے سال سال غسل ہی نہیں کر دے ایدا مطلب اے نہیں کہ لنگوٹ کسے آئے ہوئے نانا شریعت عمل کرنے والے پیوند لگے ہوئے کپڑیاں وچ بیٹھے صاف ستھرے اللہ اللہ کرنے والا انہاں آکھیا کوئی بابا فقیر بیٹھا ہے کوئی مزدور بیٹھا ہے انہاں آکھیا بابا تو کی پوچھنا ہے بوریاں وچ کی ہے انہاں آکھیا نمک ہے بابا فرید الدین گنجے شکر بیٹھے ہوئے سی او نہیں جانے اے مسعود بیٹھا ہے اے فرید الدین بیٹھا ہے اے دین یکتا بیٹھا ہے اے خاندان قریش دا چشم و چراغ بیٹھا ہے فاروق اعظم دی نسل چو بیٹھا ہے یاد رکھو بابا فرید الدین گنجے شکر فرق شاہ کابل والا بادشاہ او دی لڑی وچوں آپ دا سلسلہ نسب توڑ فاروق اعظم تک جاندا ہے اونا دی نظر پاٹے پرانیاں کپڑیاں تک گئی اونا دی نظر گنجے شکر دے مقام ولایت تو دور ہو گئی مقام قطبیت تو دور ہو گئی مقام عبدالیت تو دور ہو گئی مقام کلندریت تو دور ہو گئی اونا بابے نو حقیر سمجھیا اونا آکھیا نمک ہے فرمایا چنگا پھر جے نمک ہے نمک ہی ہوئے گا اچھو بولو ڈیٹا بالے ہو اونا بابیاں نال شغل نہیں کری دے بابیاں نال مذاق نہیں کری دا اللہ دے سجنانو ٹانچا نہیں کری دیا اللہ دے یارانو گلہ نہیں کری دیا اللہ فرماندہ فَذْكُرُونِي اذکرکم اللہ فرماندہ میرا ذکر کریں گا میں تیرا ذکر کریں گا بندہ ہو کے میرا ذکر کرے میرا ذکر کرے میرا ذکر کرے تو فرشتے ذکر کر میں عرشتیاں پلندیاں تے ذکر کریں گا ذرا سوچو تے صحیح جدو رب ذکر کر دائے تے پھر جبریل ذکر کر دائے میکائیل ذکر کر دائے اسرافیل ذکر کر دائے ملک الموت ذکر کر دائے عالم سماوات نوری ذکر کر دینے فرشتے ذکر کر دینے حدیث دستی ہے جدو رب ذاکر ہوندہ ہے فَذْكُرُونِي اذکرکم او جا کے چٹا بھی زور لالے کتے فرید فرید ہوندہ ہے کتے تا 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 اللہ فرماندہ والی سلیمان الریح عاصفة تجری بأمرہ میں دلیل دین لگا نا آنکھیں نہ کسے نو ایویں واٹنا پھرن لگ پوے بھی بدر شاہ مرکزی مسجد ممبر تے بہ کے وہ کسے کہانیاں بابیاں دیاں ویکھو جی سنیاں دے مولویاں کول کہانیاں تو علاوہ ہے بھی کی ہے میں اللہ دا قرآن پڑھیا سورۃ الانبیاء تیرے سامنے اللہ فرماتا والی سلیمان الریح عاصفۃ تجری بامرہ فرمایا سلیمان نبی نو اسی دتی سی حکومت قادی ہوا دی فرمایا ہوا چلتی سی نبی دے حکم دے میں کتھوں سبحان اللہ شاہ پر چپوا کے اپنے پنڈوں چین چلا لے ہوندے آندا او سنیوں اہل سنت و جماعت شاکان مصطفیٰ تہاڈے بچیاں نو لوگ سوشل میڈیا تے اے جڑا لے کے دتا نا تسی رات دن گمراہ پہ کردے ہو کہندے پاپے شاہی کوئی نہیں اللہ کہندا انہاں پاپیاں نو انہاں نبیاں نو انہاں رسولاں نو انہاں بزرگاں نو فرمایا دین دے میناراں نو انہاں مقام دتا ہے فرمایا مینوں یاد کر
کرتے ہیں میں انہاں نو ہوا تے حکومت دیتی جنہ تے حکومت دیتی دیکھو سلیمان نبی وال بھی امرے ہی فرمایا اے دے حکم نال ہوا چل دی جی بھی امرے دیندہ تے رب ہی عطا ہے نا اللہ جنہوں مرضی دے وے ہاں جی قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ یہ بھی اللہ دا قرآن ہے نا اللہ فرمانا میں جنہوں چاہواں ملک دے دینا جنہوں چاہواں دے کنوں بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ بیٹھے نے گل اتھے ہی رہ گئی میں اللہ دا قرآن دو مقام کوٹ کیتے ہیں تاکہ کسے کو یہ نہ کہ کسے کہانیاں تے بابا فرید الدین گنج شکر دے کسے سنا کے جمعے پورے کرنے والے میں ایک کوئی واقعہ بابا جی دا شکر والا سنان لگا پہلے بھی قرآن پڑھیا وچ بھی پیا پڑھنا عقیدہ پکا کر لو سنیاں دا عقیدہ اللہ دا قرآن لا ریب کتاب ہے اللہ فرماندہ سلیمان نبی بے امرے ہی سورۃ الانبیاء دے حکم نال ہوا جدھر نو چل دیئے پورے مہینے دا سفر صبح تو شام تک طے کر لیا کر دے میں نو ذرا سبحان اللہ نال کنا تک آواز آوے ایک مہینے دا سفر اکھاں بند کر یار جدو تخت سلیمان ہوا تے جاندہ ہوئے گا مہینے دا سفر سویر ویلے سلیمان نبی چل دے ہونگے شام ویلے واپس آندے ہونگے تخت جدہ اڑدا ہوئے گا جن سچے کھپے نبی دے فوجی بن کے جدو جاندے ہونگے نبی دے صحابہ آصف بن برخیہ ورگے نال جاندے ہونگے کیسا منظر کشی ہوئے گی اللہ دے بندیاں دیاں شاناں دے وہ کیسے چندے لگ دے ہونگے سنو یار حوامات حکمرانیاں اور حضرت بابا فرید الدین گنج شکر بیٹھے انہاں کہا بابا نمک ہے فرمایا نمک ہی ہوئے گا قافلہ چلا گیا منڈی پہنچ گیا بوریاں تھلے اتر گئیاں بوریاں جدو لائیاں انہاں کہا بوریاں بیچ گئیے انہاں کہا جی شکر لے کے آئے ہیں شکر بیچنی ہے سودا پیا ہندہ ہے ڈی ٹیپ کلونی والے سرزمین فیصلہ بات بیٹھن والے یا فرید نعرے لان والے بابا فرید الدین گنج شکر دیاں گلاں سنن والے اللہ دا قرآن سامنے رکھ کے قرآن دا چشمہ لا کے بابا بیٹھا ہے اوتھے ہی قافلہ ٹر گیا انہاں کیا کی لے کے آئے انہاں کیا شکر دا سودا کرنا ہے سودا ہوندا ہے پیا بوریاں کھل دیاں نے پیاں او جیڑی بوری کھل دی ہے وچوں نمک پیا نکل ہے جیڑی بوری نکل دیئے وچوں نمک پیا نکل ہے وہ جڑے کہندے سی پاپے شاہی کوئی نہیں وہ سارے دے سارے کھلوتے دنداں تھلے انگلیاں لے کے کھلوتے نے کہندے نے گھروں تے شکر لے کے آئے سن ایتھے آ کے نمک بن گیا ہے انہاں آکھیا کیویں بن گیا ہے ایک وچوں بولیا انہیں آکھیا راہ وچ ایک بابا بیٹھا ہویا سی انہوں چھیڑیا سی انہوں تنگ کیتا سی انہیں نہیں پوچھیا سی کی لئی جاندے ہو انہیں تھوڑی منگی سی بھی ہے بوری لا کے مینوں دے جاؤ اللہ دے ولی منگتے نہیں ہوندے دکاندار نہیں ہوندے کسے اگے انج ہاتھ نہیں کر دے انہیں پوچھیا سی کی لئی جاندے ہو تساں آکھیا سی نمک لئی جاندے ہو اللہ دے نیک بندے دی زبان چوں گل نکلی پوری ہو گئی ہے پیچھے مڑ کے گئے پیچھے مڑ کے گئے پیچھے مڑ کے گئے وہ گنجے شکر دے کول جا کے فرید الدین دے کول جا کے پاک پتن دے بادشاہ کول جا کے کہنے لگے بابا جی اسی جھوٹ بول بیٹھے ہیں وہ بوریاں وچ نمک نہیں شکر سی یہ شکر سی نمک نہیں سی شکر سی نمک نہیں سی بابا فرید الدین دے چہرے تے تبسم چل گیا مسکراہٹ رقص کرن لگ پئی فرمایا تو سائیں آکھیا سی نمک سی میں آکھیا چنگا نمک ہی ہوئے گا فرمایا جے تو سی کہندے ہو شکر تے چنگا پھر شکر
اچھا جی سانو بخاؤ جی نمک کیویں شکر بنتا ہے شکر کیویں نمک بنتی ہے میں کہ اللہ دا قرآن پڑھنا انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ سبحان اللہ اچھا اجے بھی ڈنڈی ماری سارے نہیں سبحان اللہ تسی کہندے ہو بدر شاہ سولی چڑھ جے اللہ کرے اج ہی پھر سبحان اللہ آکھیے او جنازے پڑھی دے نے بعد وچ جیندیاں بھی سبحان اللہ آکھی دیے آخر شکر کیویں نمک بندی ہے نمک کیویں شکر بندا ہے میں کہا قرآن کہندا نبی عیسیٰ علیہ السلام اینج مٹی لیندے سی اوکھے او تے نبی ہوئے نا میں کہا جے اللہ براہ راست کرے تے اللہ دی قدرت ہوندی ہے جے نبی دے ہتھی کو کام کرواوے تے معجزہ ہوندا ہے پھر نبوت دے معجزے وچوں اگے جڑی لہر جاندی ہے پھر بندے کولو عام کولو ہوے تے کرامت ہوندی ہے اے نہیں ہوندا تے دودھ ہی ہے نا جاگ لگ جائے دہی بن جاتا ہے پھر انہوں رڑکو تے لسی بن جاتی ہے پھر وہ جو مکھن بھی نکل آتا ہے مکھن پھر جو وہ بھی نکل آتا ہے طاقتاں تے پیچھے دودھ دیاں ہوندیاں نے نا بولو طاقتاں تے پیچھے دودھ دیاں ہوندیاں اللہ دا قرآن آکھدا ہے عیسیٰ نبی مٹی دا انج مورت بناندے کہائی آتی طیری تے پھر کی کر دے فانفخ فیہ پھوکاں لے بابے بولو پھوکاں تو آج کل بندے اے پھوکاں کتھے لکھیاں نے الحمدللہ اہل سنت و جماعت دا عقیدہ یا قرآن یا نبی دا فرمان ہے بولو نا اچھا آج ایک گھر جا کے سوچنا بھی ہے کہ میں تو پھوک دی دلیل بھی دے چلے ہیں بولو نا فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ اللہ دا نبی جس ویلے قرآن آکھدا ہے مٹی دے پرندے دی بنا کے انج گارا بنا دے پرندے ورگی شکل بنا دے وچ پھوک مار دے پھر کی ہوندا فیکون طیرا باذن اللہ اے اللہ دے دتے اختیار نال اے پرندہ بن کے اڑن لگ پیندا ہے پوچھ میں کہا قرآن اور مٹی تو پرندہ کیویں ہو گیا بولو نا ہاں جی رب کردا نا عیسیٰ نبی نے آکھیا اختیار میں رب دیتا ہے بابا فرید نے پھر لوگوں نے دسیا نا بھی اینج شکر تو نمک ہوندا ہے تو نمک تو آہا بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں اٹھ فریدہ اے ستیا تے تو چاڑو دے مسیح تے تو ستا رب جاگے تیری اے ڈاٹے نال آج تک کسے بابے یہ بھی آکھیا بھی مینو رب منو بولو نا اور تیری ڈاٹے برے صغیر پاک و ہند دے اندر توحید تے رسالت دے پھولے نہ بابیاں دے وجہ نہ لائے بولو نا اٹھ جاگ فریدہ ستیا او تو چاڑو دے مسیح تے تو ستا یبیتون لربہم سجدا وقیاما سمجھ دے پہ ہو میں کی پیاکھنا والذین یبیتون لربہم سجدا وقیاما اسی دو نمبر پیران دے منن والے نہیں جڑا راتی سجدے وچ رات گزارے او ساڈا علی حجویری ہے جڑا قیام وچ رات گزارے او ساڈا فرید الدین گنج شکر ہے جڑا 5 ویلے دا نمازی ہوئے او ساڈا 11ویں والا پیر ہے جڑا روزے دا پابند ہوئے
او معین الدین چشتی اجمیری ہے ساری رات سویں نہ والذین یبیتون لربہم سجدا و قیاما تو ستا ہے رب جاگے تیری لا تاخذہ سینۃ ولا نوم تو ستا ہے رب جاگے تیری ڈاڈے نال پری اٹھ جاگ فریدا ستیا تے تو میلا ویکھن جا متے کوئی مل جائے بخشیا تینوں تے تو بھی بخشیا یار زندہ صحبت باقی انشاءاللہ اگلا جمعۃ المبارک بھی قرآن اور ولیاں دی شان اللہ حاضری قبول فرمائے ومال